اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم اتبعوا ما انزل الیکم من ربکم ولا تتبعوا من دونه اولیاء قلیلا ما تذکرون۔ ہر قسم دی حمد و ثنا، بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی، عبادت لائق ریاضت لائق وحبا کے، درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مصطفیٰ، امام کل ختم الرسل، امام نبیاں شاہ رسولہ نیر تابا، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، جناب سیدنا حبیب عدی ساتھیوں بزرگ اور دوستو، اللہ پاک دا ایک بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا، اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے سانو جہنم کو بچان واسطے جنت رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالی صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادھر المحبت کر کے ادھر عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ جو بلند آواز نال آمین آکھے اللہ نو بیت اللہ دی زیارت نصیب فرمائے۔ یدی ایکو ذرا تھوڑی کم کرو بیس، اگر ساتھی ساؤنڈ والے قریب نے تو ناگے گزارش ہے ایکو بیس تھوڑی کٹا کے آواز کم کرو تاکہ انہاں ساتھیاں نو میری آواز دی سمجھ آئے۔ یا اللہ جڑا بلند آواز نال آمین آکھے انہوں بیت اللہ دی زیارت نصیب فرما، جو استیب بلند آواز نال آکھے اللہ ایسے سال ہی نصیب فرما۔ اجے بھی کئیاں بزرگاں نے آمین کہن تو نہ گریز کی تھی ہے، ویزا لگ گیا، داخلہ مکے مدینے دا ہو گیا، پہلے تے جہاز دا خرچہ نہیں لبنا، پھر اگے ہوٹلاں دا خرچہ بھی بڑا، جدو رب کو لو منگیے پریشان ہوئی دا۔ ادھن والے بھی باز ذرا کٹ کرو، تھوڑی کٹاؤ آواز، کوئی گل نہیں، بندے پریشان نہیں، نہیں آواز کھلی، میں کوئی ڈا تگڑا خطیب کوئی نہیں، لیکن کوئی گل مقصد اور مشن دی انشاءاللہ ضرور کروں گا، تو انو چاس آئے نہ آئے انشاءاللہ میرے تو باپ پسروری صاحب تو انو چاس ضرور دیں۔ جدو رب کو لو منگیے پھر پریشان ہوئی دا، سیانے کہندے نے گاہ کو لو منگنا ہوئے تے کھل کے منگو، جے رب کو لو منگنا ہوئے تے چکنا چاہی دا۔ لو میں دعا کر لگا، لاہور شہر دے اندر تسی بیٹھے ہو، نصیبہ تے مقدرہ والے دے حصیہ دے اندر اے چیزاں دیا نے، وگرنہ لکھاں تے کروڑاں پتی لوگ نے، انہاں دے دل دماغ دے اندر کدی خیال ہی نہیں گزریا، تے اللہ تعالیٰ دی رحمت دے نال میرے اور تو اڈیڑ گے ماڑے ماڑے بندے جڑے نے سالوں سال ہی ٹرے جاندے نے۔ یا اللہ جڑا اپنے سینے دے اندر تڑپ رکھ دا ہے، جڑا سینے دے زور نال بولے اور دل دے شوق نال بولے، میں ادھر دعا کر لگا تو قبول کر لیں۔ یا اللہ جڑا بلند آواز نال آمین دے خرچے جو نصیب فرما۔ حضرات اصل خطابات اسی سماعت فرما چکے ہو، میں انشاءاللہ العزیز اپنے جو وقت میسر ہے او دے اندر تو احباب دے نال جو گفتگو کرنا چاہنا انتہائی با مقصد اور با معنی ہوئے گی۔ میں مبارکباد پیش کرنا قاری اکرام الحق عصری صاحب، محترم حاجی خالد جوید صاحب اور خطیب پاکستان حضرت مولانا نواز عاجز صاحب حافظہ اللہ تعالی، اور انہاں دی پوری ٹیم، انہاں دے رفاقہ جنہاں نے اج دا اے پروگرام اج دی اس بزم نو سجایا، اور اے بزم سجیے کامیاب ترین ہے اللہ دے فضل و دی رحمت دے نال۔ اللہ تعالیٰ کو دعا کرو اللہ تعالیٰ اس پروگرام نو سجان والیاں دے گھراں نو آباد فرما دے،
اللہ بے اولادیاں نو نیک تے صالح نورینہ اولاد عطا فرما دے۔ حضرت قاری صاحب کہہ رہے سن اللہ نے مینوں بیٹا کوئی نہیں عطا کیتا۔ دوستو اللہ دے گھر دے اندر اللہ دے خزانیاں دے اندر کمی کوئی نہیں، دلی طور تے دعا کرو اللہ قاری صاحب نو بھی نیک تے صالح بیٹا عطا فرمائے۔ اور میرے مجمع دے اندر جتنے احباب تشریف فرماؤ جڑا بے اولاد ہے اللہ انہوں نیک تے صالح نورینہ اولاد عطا کرے۔ جنہ بہناں دے کول ویر کوئی نہیں اللہ نیک تے صالح ویر عطا فرما دے۔ جڑے مسلمان بیمار نے اللہ شفاواں عطا کر دے، جڑے فوت ہو گئے نے اللہ کروڑ کروڑ جنت عطا فرما دے۔ توجہ اتھے رکھیا جدو تسی آمین ہولی کہنی شروع کر دیندے ہو نا او دا نقصان ہی ہوندا ہے بندہ بیٹھا مسیتے ہوندا ہے لیکن او دا دل دماغ مسجد نہیں ہوندا، او اکھا مولوی صاحب یہاں تے ویکھے گا مولوی دی واسکڑ کی ہو جائیے، مولوی کپڑے کنج دے پائے، مولوی ٹوپی کنج دی پائی، نال دا مولوی موبائل کیویں چلاندا پیا، بیٹھا مسیتے ہوندا ہے، دل و دماغ دا جناب گھر دے سیاپیاں چ ہوندا ہے، سویرے دکان تے کی کرنا ہے، گھر کی کرنا ہے، فلانے تھا جانا ہے، فلانے تھا جانا ہے، سیانے کہندے سوچی پیاتے اکھاں تارے لائیں بندہ گیا انج تے نہ کرو میں بھی تواڈے نال اودوں دا ہی بیٹھا جدوں تسی بیٹھے ہو، اس واسطے جے میں بولنا پہ خوش ہو گئے تے تسی بھی خوش ہو کے بولو تساں میرا ساتھ دینا ہے تے پھر اسا گل اگے چلا جے کہندے ہو سپیکر میں اور مٹھا کرا دینا تہاڈا سپیکر کھلے گا تے پھر گل بلنی ہے، آ سپیکر جڑا اے تو بغیر بھی کام میں چلا لاں گا پر تہاڈا سپیکر مٹھا نہیں ہونا چاہیے۔ اللہ کو دعا کرو اللہ تہاڈے گھراں نوں بھی آباد فرما دے۔ حضرات جڑے اصل خطابات اسی سماعت فرما لے نے اللہ دے فضل نال وہ بڑے جامع اور بڑے بہترین خطابات ہو چکے نے، میں انشاءاللہ العزیز اگے گل چلانی ہے۔ حضرت حافظ عبدالرؤف ربانی صاحب نے نا قرآن دی آخری آیت پڑھی الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ میرے رب نے پیغمبر علیہ السلام دیتے قرآن دی آیت نو نازل کر کے نا تے گواہی اے دیتی ہے، اعلان فرمایا کہ جنہ جنہ دین ہے اے سارا میں عطا کر دیتا ہے، جنہ دین ہے سارا میں نازل کر دیتا ہے۔ ہن جیڑا دین سی او آمنہ دے لال دی اتے آ گیا ہے، جیڑی نیکی سی آمنہ دے لال دی اتے آ گئی ہے، جو شریعت سی آمنہ دے لال دی اتے آ گئی ہے، جدی اندر خیر سی جدی اندر برکت سی، جیڑا جنت دا رستہ سی او اللہ تعالیٰ نے آمنہ دے لال علیہ السلام تے نازل فرما دیتا ہے۔ حضرات ایوے سمجھو جو چیز آمنہ دے لال علیہ السلام تے رب نے نازل فرمائی ہے اللہ نے انہوں بڑا ہی اعلیٰ تے بہترین بنایا ہے، اور جڑی چیز آمنہ دے لال علیہ السلام تے نازل رب نے نہیں فرمائی جنی مرضی اعلیٰ ہوئے نیکی بن سکتی نہیں بولے جنی مرضی خوبصورت ہوئے جنت دا راہ ہو سکتی، دین تے نیکی دی ہر چیز آمنہ دے لال علیہ السلام تے نازل ہو گئی۔ لوگ گل سنو تے آندے نال گل ذرا مکدی مکائیے تے سمجھائیے۔ پورا سال اسی الحمدللہ پروگرام کرنے ہیں، کانفرنسہ کرنے ہیں، 360 دنہ دے اندر کوئی دن ایسا نہیں ہوندا جدی اندر کوئی اہل حدیثاں دا پروگرام کانفرنس محفل سیمینار نہ ہوئے، اور ہر کانفرنس دے اندر اسی نبی پاک دی شان بیان کرنے ہیں، پیغمبر دا مقام بیان کرنے ہیں، پیغمبر دا اخلاق بیان کرنے ہیں، پیغمبر علیہ السلام دا پیغام بیان کرنے ہیں۔ حضرات سال دے اندر تقریباً 52 خطبے جمعہ ہوندے نے، اور ہر خطیب اپنے خطبے دے اندر نبی پاک علیہ السلام دی احادیث بیان کردا ہے، پیغمبر علیہ السلام دی شان مقام عزت رفت بیان کردا ہے، پیغمبر علیہ السلام دا اسوہ حسنہ اور رحمت للعالمین ہونا بیان کردا ہے۔ لیکن 12 دن ایسے آندے نے، انہاں 12 دنہ دے اندر ساڑھے بیلی یار آندے نے، تسی تے نبی پاک نو من دے ہی کوئی نہیں جے، تو اڈے تے سینے دے اندر نبی پاک دی محبت ہی کوئی نہیں۔ 12 مہینے اسی نبی پاک دی شان بیان کرنے ہیں، اے 12 دنہ دے پرونے آندے تسی نبی پاک نو من دے نہیں۔ حضرات سنیے ذرا توجہ دے نال، جڑا میں درد جڑی میں خواہش لے کے آیا میرے دل دی اندر آردو تے خواہش ہے نہیں کہ تسی کو بلے بڑی خطیب بڑا تقریر تے بڑا خطاب ہویا، میری خواہش تے آردو ہے کہ جڑا نبی پاک علیہ السلام دے نال سچی محبت کردا نا، میں انہوں پیغمبر علیہ السلام دے فرامین دی
روشنی دے اندر اس پاسے لے کے آنا چاہنا کہ لوگوں دین صرف ہوئی ہے جڑا آسمان تو رب نے نازل فرمایا ہے، اور دین اسے چیز دا نہ ہے جڑا آمنہ دے لال علیہ السلام دے سینہ پاک تے نازل ہویا ہے۔ لوگاں نو اسی بڑی صفائی دینے ہیں، اسی نبی پاک علیہ السلام نال محبت کرنے ہیں۔ اے لوگ کہندے نے محبت کر دیو، میں کہا جی محبت کرنے پیش کرنا وا لوگ بڑی بڑی عقیدت دے اندر بیان کرنے والے دا جرم ہوندا ہے۔ اے سارے کام کرنے والے لوگ عقیدت دے اندر ڈوب کے حقیقت بات عقیدت دے اندر ڈوب کے اکھاں تے پٹی بن لیندے نے محبت دی، اے سارے کام کردے نے۔ انہاں دی عظمت نو سلام ہے، میں انہاں دے نال کوئی گلہ نہیں کردا، لیکن میں اپنی صفائی ضرور پیش کرنا چاہنا۔ جنہ یار بیلیاں نے آکھیا تسی محبت بھی کر دیو، لیٹا بھی کوئی نہیں لاندے، محبت بھی کر دیو، جلوس بھی نہیں جے کر دے، محبت بھی کر دیو تے جشن عید میلاد النبی بھی نہیں مناندے۔ منان والیاں نو انہاں دے جناب کرنا مبارک ہووے، انہاں دیاں مرضیاں تے انہاں دیاں محبتاں۔ لیکن میں جڑی بات پیش کرنا چاہنا، میں انہاں کولو سوال کیتا، اللہ دے بن فرما دیتا ہے پھر جڑا کم تساں کیتا وے کیا پیغمبر علیہ السلام نے کیتا ہے؟ کیا پیغمبر علیہ السلام دے صحابہ نے کیتا ہے؟ جواب آئے گا نہیں نہیں، نہ پیغمبر علیہ السلام نے کیتا ہے، نہ پیغمبر دے صحابہ نے کیتا ہے، نہ تابعین نے کیتا ہے، نہ تبع تابعین نے کیتا ہے، نہ ائمہ دین نے کیتا ہے، نہ محدثین نے کیتا ہے۔ حضرات آگے جواب کی آئے گا کہ کیا نبی علیہ السلام نے منع فرمایا ہے؟ کیا پیغمبر دے صحابہ نے اس کام تو منع فرمایا ہے؟ کتنے ایسے لوگ نے جڑے اس بدعت دے اندروں گزر جاندے نے کہ نبی علیہ السلام نے تے منع نہیں فرمایا۔ اس واسطے سانو جشن عید میلاد النبی منان تو کوئی نہیں روک سکدا۔ بڑے جناب غصے دے نال تے بڑے جذبے تے جوش دے نال علماء کرام خطابات کر دیاں، چیلنج کر دے نے، وہابیاں دا پیو بھی آ کے اس گل دا توڑ نہیں کر سکدا کہ نبی پاک نے جدوں منع نہیں کیتا اساں تے کرنا ہی کرنا، منانا ہی بنانا ہے۔ لوگوں پیغمبر علیہ السلام اللہ دی قسم عزت والے، شان والے، وقار والے، اللہ نے نبوت دی شان عطا فرمائی ہے، رسالت دی شان عطا فرمائی ہے، ختم نبوت دا تاج عطا فرمایا ہے۔ میرے پیغمبر کو تیرے ور جناب تیرے نال دے عام آدمی تھوڑے نے جڑے گھر گھر جا کے گلی گلی جا کے ہوکا دین فلانی چیز ٹھیک ہے تے فلانی چیز ٹھیک نہیں۔ اللہ دی قسم میرے پیغمبر نے زندگی گزارن دے اصول سمجھا دیتے نے، طریقہ سمجھا دیتا ہے۔ اللہ دے پیغمبر نے جو جو نیکی انہوں بیان فرما دیتا ہے۔ اس تو بعد کوئی بندہ ہے کہ منع بخا دیو۔ حضرات آؤ میں باتیں میں سمجھانا چاہنا، پاکستان دا ایک قانون ہے، پاکستان دا ایک آئین ہے۔ روز روز پاکستان دا وزیر اعظم آ کے تو انہوں مینوں نہیں دسدا اے کام کرنا جے تے اے کام نہیں جے کرنا۔ لوگوں میں ایک بڑا آسان جہا سوال تواڈے کولوں کرنا، جناب اسٹیٹ بینک نے نوٹ بنایا 5000 دا، 1000 دا، 500 دا، 100 دا، 50 دا، 20 دا، 10 دا، اس گل دا سارے نوں پتہ ہے۔ کوئی بندہ 7500 دا نوٹ بنا لے، ایمانداری نہ دسو مارکیٹ چ چلے گا؟ جنہ نہیں لینا وہ بولو، جنہ بنانا وہ بے شک بولو۔ 7500 دا نوٹ مارکیٹ چ چل سکدا؟ 5000 دا نوٹ وڈا کہ 7500 دا؟ تسی 5000 تو چھڈو، 7500 دا لو نوٹ وڈا نوٹ ہے، پر کوئی منن واسطے تیار ہے؟ اوتھے جناب جڑا بندہ دھکے نال آکھے نہیں میں وڈا نوٹ لے کے آیا، مینوں قانون چ منع وکھاؤ، کوئی وکھا سکدا ہے؟ وکھاندے نہیں، اگلے پھڑدے نے 420 68 71 دا اودے تے پرچہ دیندے نے، نوسر بازی دا اندر ڈکدے نے، چھتر پھیردے نے۔ جج دے سامنے بندہ جائے، جج صاحب کہن کادے کیس آیا؟ آکھے جی میں جعلی نوٹ 10000 دا بنا بیٹھا تے میں صرف اس گل تو بنایا کہ منع کیتے نہیں لکھیا قانون دے اندر۔ ایمانداری نے دسو منع کیتے لکھیا؟ نہیں لکھیا۔ لیکن اوتھے جج نو بندہ آکھے جی تسی منع وکھاؤ، جج منع وکھا سکدا؟ پھر انہوں چھاڑ دے گا؟ انہوں کہے گا انہوں لے جو 6 مہینے دی ضمانت بھی نہیں کرنی۔ اے ملک دے قانون نال مذاق پیا کردا ہے، ملک دے قانون نال مذاق پیا کردا ہے۔ اے وہی وہ بندہ جیڑا شریعت دی اندر اپنی مرضی کردا ہے اور مرضی کردیاں کہندا مینوں منع بخاؤ۔ مینوں اللہ دی عزت دی قسم ہے، آمنہ دلال علیہ السلام نے قانون وضع فرما دیتا ہے، دس دیتا وے کہ شریعت کس چیز دا نہ ہے، اسلام کس چیز دا نہ ہے، نیکی کس چیز دا نہ ہے۔ جویں ملک دی اندر جعلی نوٹ کوئی نہیں چل سکدا، ایویں جناب شریعت دے قانون دے اندر جعلی عمل کوئی چل سکدا؟ اسٹیٹ بینک دی مور ہوئے تے پھر قانون پاس کردہ نوٹ نو، جے اسٹیٹ بینک نے نہیں بنایا تے کوئی بھی پاس کرنے واسطے تیار
شریعت دے سٹیٹ نے جڑے کم پاس کیتے نے اساں انہاں نوں منوان قبول کیتا او دے تے عمل پیرا وا حضرات کئی بندے پھر ایتھے آندے تسی نبی پاک نوں نہیں مندے تساں نبی پاک نوں میں ایدی بھی مثال ایویں سمجھا کے پھر اگے تانوں لے آنا چاہنا تاکہ تواڈے دل و دماغ وچ گل بیٹھ جے ایک بندے نے ایدی آواز ذرا تھوڑی گھٹایو بھاجی ذرا چیخا مار لگ ایک بندے نے نوٹ بنا لیا او دے اوتے وزیر اعظم پاکستان دی فوٹو لا لئی وزیر اعظم پاکستان دی تصویر والا نوٹ لے کے مارکیٹ چ آ گیا تے کوئی بندہ لے گا سٹیٹ بینک نے نہیں بنایا آپ ہی بنایا سٹیٹ بینک نے گل یاد رکھو سٹیٹ بینک نے نہیں بنایا آپ بنایا تے نوٹ لے کے مارکیٹ چ آ گیا وزیر اعظم پاکستان دی تو فوٹو لائیے اتے نام بھی لکھیا ہے کوئی بندہ لین واسطے تیار ہے ہن بندہ کہ تسی وزیر اعظم نوں نہیں ماندے گل سمجھ آ رہی کوئی نہیں بندہ کہ تسی وزیر اعظم نوں نہیں ماندے اگلے آکھنا ادھر لمحہ پیا نا وزیر اعظم اسی ایتھے کی کریے اے نوٹ دے چل دے ہی کوئی نہیں اساں تیری گل نوں کیویں منیے حضرات نبی پاک علیہ السلام شریعت دے وزیر اعظم نے اور میں اے بات کہنا کہ ملک دا وزیر اعظم جیڑا مرضی ہووے او اپنی مرضی نال بھی نوٹ بنا سکدا اپنی مرضی نال نوٹ نہیں جے بنا سکدا اگر بنا سکدے ہوندے آ مہنگائی دا سیاپا نہ ہوندا اج نا پٹرول ایتھے تاں تکرا 150 تکرا نہ جاندا اپنی مرضی نال سٹیٹ بینک جنی دیر تکرا جناب منظوری نہ دے اونی دیر تک نوٹ نہیں بندے حضرات اسی طرح میں دسنا یہ چاہنا بیانے کرنا چاہنا لوگوں شریعت دے اندر شریعت دے اوپر بھی ایک پاور ہے ایک طاقت ہے ایک سٹیٹ ہے جو اللہ ذوالجلال والاکرام دے ہاتھ دے اندر ہے میرے پیغمبر علیہ السلام شریعت دے وزیر اعظم نے میرے دل دے وزیر اعظم نے لیکن اللہ دی قسم عقیدہ اہل حدیث نوٹ فرمائیے پیغمبر علیہ السلام بھی شریعت دے معاملے دے اندر اپنی مرضی نہیں کر سکتے شریعت دے احکامات نو خود نہیں بنا رہے بلکہ کون بنا رہے ہیں فرمایا والنجم اذا ہوا ستے نہ رہا جے آجے ستے نہ رہا جے آجے لوگوں میرے پیغمبر علیہ السلام اپنی مرضی دنال نوٹ نہیں جے بنام دے اپنی مرضی دنال شریعت دے قانون نہیں بنام دے بلکہ شریعت دے قانون کون بنام دے فرمایا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی فرمایا میں رب دا حکم ہوندا تے پھر میرے پیغمبر علیہ السلام بول دینے پھر میرے پیغمبر علیہ السلام پیغام دیندے نے پھر شریعت دے احکامات نو وضع کیتا جاندا ہے اور لوگوں آؤ میں ایک مثال پیش کر کے بات نو آگے چلانا چاہنا جویں حافظ عبدالرؤف ربانی صاحب بیان کر دے سن پہ حدیبیہ دے مقام دے تے میرے پیغمبر علیہ السلام دے سامنے شرطاں رکھیاں گئیاں نے میرے پیغمبر علیہ السلام دے نالو رسول اللہ مٹایا گیا وے انہاں نے شرطیں رکھی ہے اج جدوں ساڈا کوئی تواڈے کول جائے گا واپس کرو گے اور ساڈا تواڈے کول جائے واپس کرو گے تواڈا ساڈے کول آئے گا سی واپس نہیں کران گے میرے پیغمبر علیہ السلام نے انہاں حکماں نو مان لیا ہے انہاں شرطاں نو مان لیا لوگوں سنو ذرا توجہ دے نال اللہ دے پیغمبر علیہ السلام نے جدوں انہاں شرطاں دے نال صلح کرنی چاہیے سیدنا حضرت عمر بن خطاب آگے نے نبی علیہ السلام دے سامنے آ کے عرض کی تھی سونیا محبوبہ الاسنا علی الحق وہم علی الباطل اللہ دے نبی جی کہ اسی حق دیوتے نہیں اے جھوٹے نہیں اے باطل دیوتے نہیں میرے پیغمبر فرمایا بلا کیوں نہیں اسی سچ والے اے جھوٹ والے نے کذاب نے اللہ دے پیغمبر جی علیسا قتلانا فی الجنت و قتلاہم فی النار اللہ دے پیغمبر کہ ساڑے شہید ہون والے جنت دے اندر نہیں جان گئے اور انہاں دے قتل ہون والے جہنم دے اندر نہیں جان گئے میرے آقا علیہ السلام فرما دینے ہاں عمر اے میں گل ساڑے شہید ہون والے جنت دے اندر جان گئے اور انہاں دے قتل ہون والے جنت دی جہنم سے جان گئے آقا علیہ السلام دے جواب دے سیدنا حضرت عمر عرض کی تھی سونیا محبوبہ پھر انہی جھک کے صلح کیوں کر دیو پہ انہاں مشرکہ دیاں ساریاں شرطاں کیوں من دیو پہ انہاں دے سامنے ایمیاں انہاں دیاں گلاں کیوں من دے جا رہے ہو لوگوں میرے پیغمبر علیہ السلام ہی نہیں چاہندے مشرک مسلمانہ دیتے ہیوی ہو جائے نہیں چاہندے میرے پیغمبر علیہ السلام اسی مشرکہ دیاں ساریاں شرطاں منیے لیکن لوگوں میں جو دعویٰ
کیتا دلیل پیش کرنا چاہنا میرے پیغمبر علیہ السلام دے الفاظ نو نوٹ فرمائیے پیغمبر علیہ السلام دے الفاظ دے اندر آجزی دا اندازہ لگائیے میرے آقا علیہ السلام فرمان دے عمر بات سچ ہے اسی حق والے بھی آؤ عمر بات سچ ہے اساڑے شہیدون والے جنت دے اندر بھی جان گئے لیکن عمر گل سن لے میں اپنی مرضیاں نہیں کر سکتا انی رسول اللہ انی رسول اللہ انی رسول اللہ لیزینی اللہ ابدا عمر میں اللہ دا رسول ہاں مینوں اللہ کدی بھی ضائع نہیں کرے گا لوگوں میرے پیغمبر علیہ السلام بھی چاہتے نے جویں عمر دا امام تے جذبہ وے انہاں مشرکاں دی اکھاں دی اکھاں پا کے گل کیتی جائے انہاں نو دبا کے صلح کیتی جائے لیکن حضرت عمر نے جدو سوال کیتا میرے پیغمبر فرمایا عمر میں اللہ دا رسول ہاں میں اللہ دا رسول ہاں میں اپنی مرضیاں نہیں کر سکتا لیکن منو یقین ہے میرا رب منو ضائع نہیں کرے گا میرے رب نے جڑیاں منو شرطاں عطا کیتیاں نے میں انہاں دے تحت ہی صلح کراں گا اپنی مرضیاں نہیں کراں گا جدو میرے پیغمبر نے اعلان فرمایا اے آج دے اظہار فرما دیتا تے رب نے آسمان تو کی اعلان کیتا فرمایا اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا اللہ ذوالجلال والاکرام نے خوشخبریاں دے دیتیاں لوگوں میرے پیغمبر علیہ السلام دین دے معاملے دے اندر اپنی مرضیاں نہیں کر دے میں تو کیویں اپنی مرضیاں کر لینے اج دے مولوی صاحب کیویں اپنی مرضیاں کر لیندے نے نبی چاندیاں ہویاں وی اپنی عاجزی دا اظہار کر دینے پہ پیغمبر علیہ السلام چاندیاں ہویاں وی اپنے الفاظ دے اندر نرمی دا اظہار کر دینے پہ بے بسی دا اظہار کر دینے پہ اور آج دے مولوی صاحب اللہ دی قسم ہے اپنی مرضی دے نالے بات کہندے نے اے عید جڑی اسی منا رہے ہیں ہزار عیداں تو بھی جناب بہتر ہے او کادیاں عیداں نے جڑا تساں مناندے ہو عید الفطر دی کادی عزت ہے عید الاضحیٰ دی کادی عزت ہے کہندے نے میری جڑی عید ہے اے ہزاراں عیداں تو بہتر ہے آؤ لوگو اپنی مرضی دے نال جڑے عمل بنا لے اپنی مرضی دیاں عیداں بنا لیا اور انہوں پھر اس عید تو بہتر آکھیا وے جڑی عید میرے پیغمبر علیہ السلام نے منائی ہے جڑی عید حضرت ابو بکر عمر عثمان علی نے بنائی ہے اور لوگوں او دے نالو عید بہتر کہنا پیا کیوں نہیں تینوں اپنے رب کو ڈر لگدا کیوں نہیں اللہ دے عذاب کو ڈر لگدا لوگوں میں کسے نو فتنے دے اندر نہ مبتلا کرنے واسطے آیا نہ کرنا چاہنا لیکن میری ذمہ داری ہے اللہ نے مینوں اے وقت عطا فرمایا میں دے اندر حق بات بیان کرن تو مجبور ہاں حضرات توجہ فرمائیے جنہ لوگوں نے بات آکی ہے آج جناب عید میلاد النبی دوسری عیداں نال وی اعلی محبت دے اندر آگے نکل گئے محبت دے اندر بڑا دور نکل گئے میں انہاں کولو جناب سوال کرنا چاہنا تیری مرضی دا عمل ہے تو پیغمبر علیہ السلام دی کی عزت کیتی ہے تو پیغمبر دی شان نو کی جانے میں پیغمبر دے مقام نو کی جانے آؤ لوگوں ذرا توجہ فرماؤ امام ابن عیینہ رحمہ اللہ بیان کر دینے حضرت امام مالک بن انس رحمہ اللہ دے کول ایک بندہ آیا اور آ کے انہیں سوال کیتا ہے آندہ من عین احرمو امام صاحب میں حج عمرے واسے جانا چاہنا منو دسو میں احرام کتوں بننا گا حضرت امام مالک رحمہ اللہ فرماندے نے من ذوالحلیفہ دا من حیث احرم رسول اللہ صلی اللہ علیہ وسلم جڑا ساڈا مدینے والیاں دا میقات ہے ذوالحلیفہ اس مقام تو احرام بننے گا حضرت امام مالک نے نال حوالہ پیش کیتا فرمایا جتوں پیغمبر علیہ السلام نے احرام بننے ہے اس مقام تو احرام بننے گا اے بندہ کی آندہ انی اريد ان احرم من المسجد من عند القبر کہندا میرا تے ارادہ اے وے میقات دی بجائے میں مسجد نبوی دے اندروں احرام بننا میں روزہ تم میرے عادل جنہ والے مقام تو احرام بننا آندے نے میرا دل کردا ہے میں نبی پاک دے روزہ پاک دے سامنے احرام بننا لوگوں امامہ دا نام لے کے ساڈے نال تبرہ کر دیو آؤ امام مالک دی بات سنو تے بات نو سمجھو حضرت امام صاحب دے بن سامنے اے بندہ کی آندہ میرا جی کردہ میں احرام بننا مسجد نبی دے اندروں میں احرام بننا روزہ رسول دے سامنوں لوگوں مسجد نبی کتنی اہم جگہ ہے کتنی فضیلت عظمت والی جگہ ہے میرے پیغمبر علیہ السلام نے اس مقام نو روزہ تم میں ریاض الجنہ کیا ہے لیکن جانو جو عقیدہ اہل حدیث میں بیان کرنا چاہنا سمجھی اور بات نو جانی ہے اللہ دی قسم ہے جدو اس بندے نے بات کہی ہے میں احرام بننا چاہتا
چاہنا مسجد نبی دے اندروں نبی پاک دے روزہ پاک دے سامنے ہو اور روزہ تم میرے عادل جنہ دے اندروں حضرت امام مالک فرمان دینے لا تفعل فإنی اخشا علیک الفتنہ یار ایوے نہ کری منو ڈر لگ دے کہ تو کسے مصیبت دے اندر مبتلا نہ کر دیتا جائے کسے فتنے دے اندر مبتلا نہ کر دیتا جائے تیرے تی اللہ دی طرفوں کو پکڑنا آ جائے لوگوں مسجد نبی ہے مسجد نبی جو احرام بننا کو جرم نہیں لگدا میری تیری نظر دی اندر عام محبت والیاں باتاں دے اندر آپ دیکھئے تے مسجد نبی دیاں کیا کہنے کیا عظمتوں نے مدینہ پھاگ دیا کیا عظمتوں نے نبی علیہ السلام دے روزہ پھاگ دیا اور یار ساڑھے نال گلہ نہ کریا کر ساڑھے نال سکوے نہ کریا کر اللہ دی قسم ہے اے اسی جدو بول یا مکے دی گل کرنے یا مدینے دی کرنے یا مدینے والے دی کرنے اللہ تو انو سارے انو مدینے لے انج نہیں جے زور دی برا بولو میں تو اڑے جذبات نو جناب زندہ کر کے پھر بات سنانی ہے تسی سست ہوندے جا رہے ہو اللہ تو انو سارے انو مدینے لے جے جڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے جڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے بن جاندے نے کدی نہ کدی بن جاندے نے کدی نہ کدی جڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے جڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے بن جاندے نے کدی نہ کدی بن جاندے نے کدی نہ کدی مہمان مدینے دے جڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے جد دور نظر پیندی جی کر دے ہو جائے جی کر دے ہو جائے قربان مدینے دے جڑے دل جڑے دل وچ رکھ دے دل وچ دیکھو نا جذبہ بدار ہو رہا ہے جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے بن جاندے نے کدی نہ کدی بن جاندے نے کدی نہ کدی ہر سال جو کر دے میں مولا تیرا کی جاوے ہر سال جو کر دے وے ان منگتے فقیران لئی ان منگتے فقیران لئی سامان مدینے دے جڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے بن جاندے نے کدی نہ کدی بن جاندے نے کدی نہ کدی آقا جی دے روزے نو جڑا ایک واری تک لیندا اوے ساری عمر نہیں دے سکدا احسان مدینے دے حضرات توجہ فرمائیے مدینہ مدینہ درا سانو محبت ہے سانو تڑپ ہے سانو پیار ہے اللہ دی قسمیں سا مدینے دنالے لیکن سنو لوگو عقیدہ اہل حدیث کی ہے حضرت امام مالک فرمان دے لا تفعل فإنی اخشا علیک الفتنہ یار ایویں نہ کری نبی پاک علیہ السلام نے ذو الحلیفہ تو احرام بننے ہے تو مدینہ احرام بننا چاہنا ہے اے بندے دا جواب سنیو جویں تسا میں کہنے منع وخا دیے دی اندر حرج کی ہے قصور کی ہے جرم کی ہے قرآن ہی پڑھے ہے نا اے دے اندر حرج کی ہے حضرات سننا ذرا اے بھی بندہ کی آندہ ہے آندہ و ایو فتنہ فی ہادا اے دے اندر کادے فتنے والی گل لے اے دے اندر حرج کادا وے آندے نے انما ہیا امیال ازیدہا میں تے کچھ میل زیادہ ہی کرنے والا ہوں احرام بنیا جاندہ ہے میقاتو جڑا مدینے تو 9 میل آگے وے لیکن میں تے دنالو زیادہ میل احرام بننا چاہنا زیادہ دیر تلبیہ کرانگا
مسجد نبوی تقریباً 10 میل یا 9 میل پیچھے وے کہندے میں زیادہ دیر احرام دے اندر رہاں گا زیادہ دیر میں احرام بننا گا اللہ دا تلبیہ کراں گا اللہ دی حمد بیان کراں گا اللہ دی تعریفاں کراں گا سنو لوگو حضرت امام مالک نے کی جواب دیتا جڑے لوگ آندے نے حرج کی ہے جڑے لوگ آندے نے منع کیتے لکھیا ہے انہاں نوں میں محبت نہ جواب دینا چاہنا اور جڑا بندہ کہندا ہے میں جڑی عید منا رہا دوسری عیداں دے نالوں آلہ وے حضرت امام مالک کی فرماندے نے حضرت امام مالک رحمہ اللہ فرماندے نے وَأَيُّ فِتْنَةٍ أَعْظَمُ مِنْ أَن تَرَىٰ أَنَّكَ سَبَقْتَ إِلَىٰ فَضِيلَةٍ وَكَثُرَ عَنْهَا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور ظالمہ ادھے نالوں بڑا فتنہ کی ہو سکتا ہے ادھے نالوں بڑا ظلم کی ہو سکتا ہے ادھے نالوں بڑی زیادتی کی ہو سکتی ہے ادھے نالوں بڑا اللہ دی طرفوں فتنہ ہوندہ ذریعہ کی ہو سکتا ہے آج جڑا عمل تو اپنی مرضی نال کرنا پیا اس عمل نو تو بہتر سمجھنا پیا اور جڑا عمل پیغمبر علیہ السلام نے کیتا ہے اس عمل نو تو کمتر سمجھنا پیا یعنی جتوں میرے پیغمبر نے احرام بننے ہے اس جگہ تو احرام بننا تینو کمتر لگدا ہے اور جتوں تو اپنی مرضی نال بننا چاہنا ہے وہ جگہ تینو اعلیٰ تے افضل لگ دی ہے حضرت امام مالک فرماندے نے انی سمعت اللہ میں اللہ دا قرآن سنیائی اللہ دا فرمان سنیائی میں اس والے نال تینو کہنا پہ تو فتنے دے اندر جناب مبتلا ہو جائیں گا رب دے قرآن نے کیا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ امام صاحب فرماندے نے جے اپنی مرضی دے نال احرام بننے مسجد نبوی چو تے انہوں پھر بہتر بھی سمجھے مسجد نبوی جو اپنی مرضی نبی پاک احرام بنن میقات ہو تو احرام بننے مسجد نبوی جو اور انہوں بہتر بھی جانے امام صاحب فرماندے نے تیرے تے رب دی طرفوں پکڑنا آئے تے ہور کی آئے ایدھے نالو بڑا ظلم کیے کہ نبی پاک دے عمل نو تو کم تر سمجھیا اور اپنی مرضی دے عمل نو بہتر سمجھیا اہل حدیث تے گلے تے شکوے کر دیو جنہ دا عقیدہ تے ایمان ہے وے اتبعو ما انزل الیکم من ربکم میرے رب نے پیغمبر علیہ السلام نے یہ بات کہہ دیتی تھی امت دے لوگاں نے کہہ دیتی اتبعوا ما انزل الیکم من ربکم لوگوں سیدھی پیروی کرنی جے جو آسمان تو رب نے نازل فرمائی ہے اس واسطے لوگوں اسی کار بندہ اپنی مرضیاں نہیں کر دے اور اپنی مرضیاں دے نال چنڈیاں نہیں لگاؤں دے اپنی مرضیاں دے نال لیٹاں نہیں لگاؤں دے اپنی مرضیاں دی نہ عیدہ بنانے نہ انہوں بہتر کہنے کیونکہ سانو ڈر لگ دے رب دے کھولو رب دے قرآن دے سکم دی وجہ تو آؤ لوگوں اگلی بات میں دسنا چاہنا میں سوال کرنا چاہنا نبی پاک علیہ السلام دے صحابہ بہتر نے یا آج دے عالم بہتر بولو یار نبی پاک دے صحابہ دا علم بہتر سی یا آج دے علماء دا علم بہتر ہے نبی پاک علیہ السلام دے صحابہ نو نبی پاک نال زیادہ پیار سی یا آج دے لوگاں نو پیار مولی صاحب بول دی نہیں رمال بنیا جے سیر ہلایا کام نہیں چل سیر نہیں ہلانا نبی پاک علیہ السلام دے صحابہ ساڑھے چو علم دی اندر بھی زیادہ نبی پاک دے صحابہ ساڑھے نالو نبی پاک نال محبت دی اندر بھی زیادہ تے جیڑا کم نبی پاک دے صحابہ نے نہیں کیتا اسی کر دے اوے اے دے کلو سی بات سمجھئے اما بنعمت ربے کا فحدث اللہ تعالیٰ نے قرآن دی اندر فرمایا قل بفضل اللہ و برحمتی فبذالک فلیفرحوا اللہ نعمت دے تے خوشیاں مناؤ اور میں کہنا ویرو قرآن کی دیتے آیا آمنہ دلال علیہ السلام تے نازل ہویا صحابہ دے سامنے قرآن دی سیادہ ترجمہ تفسیر تشہیر جو تو کیتی ہے نبی پاک نے کیتی نبی پاک دے صحابہ نے کیتی اسی کہنے ہیں لوگوں قرآن بھی اسا پڑھنے ہیں قرآن دی تفسیر جاننے بھی ہیں سمجھنے بھی ہیں لیکن اپنی مرضی دے نال نہیں سمجھ دے جویں صحابہ اکرام نے سانو دسیا ہے ایویں اسی نبی پاک علیہ السلام دے بارے اندر محتاط اور کیویں میرے پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ دا نبی پاک علیہ السلام دے احکامات دے بارے اندر لوگ دیکھی انہاں دا جذباتی انداز کیے اللہ دے پیغمبر علیہ السلام دے صحابہ نے کیویں اپنی محبت نو کنٹرول دے اندر رکھیا ہے آؤ لوگ
لوگوں مسند احمد اور مسند ابی یعلا دے اندر روایت ہے حضرت یعلا بن امیہ بیان کر دینے کہندے نے میں ایک دن سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دے نال ایویں کر کے طواف کرنا پیا بیت اللہ دا طواف کرنا پیا اور طواف کردیاں رکن یمانی گزریا آگے حجر اسود والا کونا گزریا دروازہ گزریا او دے تو بعد اگلا کونا آیا جتو عتیب شروع ہوندا ہے کہندے نے میں جدوں اس مقام تے پہنچیا فاخذت بیدہی لیستلم حضرت عمر دا میں ہاتھ پکڑیا اور ہاتھ پکڑ کے میں آکھیا ہے کونا جڑا بیت اللہ دا اینو بھی ہاتھ لگا لے استلام کر لئیے یعنی تیسرا کونا جڑا حجر اسود تو آگے والا کونا کہندے نے حضرت یعلا بن امیہ حضرت عمر نو اس کونے نو بھی ہاتھ لگا لو لوگوں سنو محبت سنو عقیدت دی اندر جو ڈوب کے آگے نکل جاندی ہو میں تواڈے سامنے پیغمبر دے صحابہ دا اسوہ پیش کرنا چاہنا سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ جب حضرت یعلا بن امیہ نے اتنی بات کہی ہے اے کونا جڑا انہوں بھی ہاتھ لگا لئیے حضرت عمر بن خطاب نے وہ کو سوال کیتا کہندے نے اما تفتا ما رسول اللہ صلی اللہ علیہ وسلم یار تو نبی پاک علیہ السلام نال طواف نہیں کیتا تو پیغمبر علیہ السلام نو طواف کر دیا نہیں ویکھیا تے کہندے نے بلا کیوں نہیں میں پیغمبر علیہ السلام نو طواف کر دیا ویکھیا میں پیغمبر علیہ السلام دے نال طواف کیتا ہے تے سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ توجہ میرے ال کرے آجے لوگوں پیغمبر علیہ السلام دے صحابہ نو جانو پیغمبر علیہ السلام دے صحابی نے کی جواب دیتا ہے کی سوال کیتا آگے سوال کیتا ہے ہم دینے حال رأیتہو یستلمہو کیا تو نبی پاک علیہ السلام نو اس کونے نو چھوندیاں ویکھیا سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ سوال کر دینے پہ حضرت یعلا بن امیہ دے کولو لوگو توجہ میرے ول فرماؤ نبی دے صحابہ نو جانو سانو پیغمبر علیہ السلام دی شان نبوت دا مقام پہچانیے رسالت دا شان جانیے سیدنا حضرت عمر بن خطاب کہیں دے کیا تو نبی پاک نو دیکھے ہے جدو پیغمبر علیہ السلام نے طواف کیتا ہے اس کونے نو پیغمبر علیہ السلام نے ہاتھ لگایا تے سیدنا حضرت یعلا بن امیہ کیوں ہاتھ لگانا چاہتے ہیں لون فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین اللہ ذوالجلال نے فرمایا میں اس بیت اللہ نو اور لوگاں واسے اس مکے دے اندر جڑا کر بیت اللہ انہوں لوگاں واسے باعث برکت بنایا ہے اللہ دی قسم ہے بیت اللہ دا قدم قدم برکتاں والا لوگوں قدم قدم برکتاں والا کونا کونا برکتاں والا حضرت یعلا بن امیہ برکت حاصل کرنے واسے اس کونے نو ہاتھ لگانا چاہتے ہیں حضرت عمر بن خطاب آمدے نے کہ نبی پاک علیہ السلام نے اس کونے نو ہاتھ توجہ میرے ول فرماؤ نبی پاک علیہ السلام نے اس کونے نو ہاتھ لگا حضرت یعلا بن امیہ کہندے نے نہیں حضرت عمر فرماندے فانفذ عنکا فإن لکا فی رسول اللہ اسوۃ حسنہ حضرت عمر فرماندے پھر چھوڑ دے اس کونے نو بیت اللہ دا کونا کونا برکتہ والا لیکن عمر اس کونے نو ہاتھ نہیں لائے گا جس کونے نو نبی پاک نے طواف دے دوران ہاتھ نہیں لگایا لوگوں قرآن دی آیت کہندی ہے بیت اللہ برکت والا وے قدم قدم تے برکتاں نے اٹ اٹ برکت والی کونا کونا برکت والا لیکن میرے عمر نے سانو پیغام کی دیتا وے اس برکتاں والے کر دی نہیں کرنا اپنی مرضی دے نال نہیں سمجھنا اپنی مرضی دے اس کونے نو ہاتھ نہیں لگانا باعث برکت جان گے کیوں نہیں لگانا اس واسطے کہ آمنہ دلال نہیں لایا لوگوں جدو آمنہ دلال نے ہاتھ نہیں لگایا مکہ برکت والا بیت اللہ برکت والا ایک ایک کونا برکت والا عمر نے کی جواب دیتا چھوڑ دے اس کونے نو اس واسطے کہ پیغمبر نے نو ہاتھ نہیں لگایا تے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ اپنی مرضی نال ہاتھ لاواں گے تے اسوہ حسنہ دا کی معنی ہے مسند احمد سیدنا حضرت عبداللہ بن عباس سب کہہ دیو رضی اللہ تھکتے نہیں گئے تھک گئے ہو ہاتھ کھڑے کرو میں اگو کچھ نہیں کہا تو انہوں آپ ہی سمجھ جاندے ہو تسی میں کی کہا سیدنا حضرت عبداللہ بن عباس سنو مسند احمد دی روایت میں کسی ایک بندے دی رہنمائی سانا ایک بندہ مل جائے
توجہ میری بات نو دلی طور سے سمجھی اور جان. سارے جلسے نو سنانا, سارے جلسے نو سمجھانا. نبی پاک بھی کوشش کر دے رہے, سارے سمجھ دے. بولو تو صحیح. سکے چاچے نے بھی منیا, ویکھن والے صادق امین کہن والے بھی من دے, پر ایک بلال ورگا مل جائے تے صحیح کوئی نہیں. چلے زمین تے قدمہ دی آواز رب دی جنت دن. توجہ ہے نا, ایک بندہ تھوڑے جو ایک ایسا ہونا چاہیے جدی توجہ میرے وال ضرور ہوئے. حضرات توجہ فرو. سیدنا حضرت عبداللہ بن عباس مسند احمد حسن درجے دی روایت. سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ نے دیکھیا سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ بیت اللہ دا طواف کر دینے پہ لوگوں برکت والی جگہ, برکت والی جگہ. اللہ کرے اللہ تو انہوں سارے انہوں نصیب ہو جائے. اللہ تو انہوں بیت اللہ دیاں حاضریاں عطا کر دے. اللہ تو انہوں بار بار حج نصیب کر دے. اللہ سانوں بھی بولا لے وا مولا لے جا سب نو. آمین ذرا کھچ کے آکھو, آمین آکھو ذرا. اللہ سانوں بھی بولا لے اسی جانا جنو, ساڑی اے ہوئے دعا مولا لے جا سب نو. گھل پاکے حرام لاکے اپنی پگنو. اللہ سانو بھی بسانو اللہ سونیا کرا دے حرم دا نظارہ سانو. اللہ سونیا صرف تیرا ہی سہارا سانو. اللہ سونیا کرا دے حرم دا نظارہ سانو. اللہ سونیا دے ہم دی توفیق ساڑی سارا گنو. اللہ سانو بھی بولا لے اسی جانا حج. آمین کہہ دے. جدا دل کر دے بولو یار محبت نال آمین کھچ کے کہو. ساڑیاں دعاوانوں تو ربا منظور کر لئی. ساڑیاں دعاوانوں تو ربا منظور کر لئی. ساڑے حجانوں قبول تو ضرور کر لئی. مولوی دے پیسے ہی ویکھی جاندے ہو, کو اپنا بھی حساب لا لو. رکھ دے یار, آمین بار کہہ رہا ادھر ہی ویکھی جاندے کنے کو دے گیا. اوہ آمین کہو تسی اللہ اور توڑے ایئرپورٹ دے توڑے لاگے لاگے جی ایئرپورٹ تو ساتھے چٹکے نے تر جانا. ساڑیاں دعاوانوں تو ربا منظور کر لئی. ساڑے حجانوں قبول تو ضرور کر لئی. ساڑیاں دعاوانوں تو ربا منظور کر لئی. ساڑے حجانوں قبول تو ضرور کر لئی. کری رحمتی نظر, کری رحمتی نظر, کری رحمتی نظر نہ ویکھی ساڑے چاجنو. اللہ سانو ہی بولا لے اسی جانا حجنو. اللہ اللہ اللہ. نبی پاک دا اس واسنا دا کی مطلب ہے؟ نبی پاک دے اس واسنا دا کی مطلب ہے؟ حضرت معاویہ کہندے صداقتا یار تو گل ٹھیک آکھیے. معاویہ بڑی دیر تو بعد آئے نے بیت اللہ دے اندر, دل دے اندر عقیدت بڑی ہے, محبت بڑی ہے. لیکن حضرت عبداللہ بن عباس نے آکھیا ابن عباس آندے نے تیری محبت اپنی جگہ تے لیکن اپنی مرضی کرنی. قرآن نے بھی یہی کیا اتبعوا ما انزل الیکم من ربکم ولا تتبعوا من دونہ اولیاء قلیلا ما تذکرون. ان نبی پاک دی گل سنا دے پھر شاید تسلی ہوئے. آئمہ دین صحابہ اکرام میرا الحمدللہ طریقہ نہیں, میں جو روایات پیش کر رہے ہیں اللہ دے فضل نہ اے دے اندر غرور ہے نہ تکبر ہے. اللہ تعالیٰ انہوں قبول فرما لے. اللہ ریاکاری تو بچا لے. اللہ انہوں لوگاں واسے ہدایت دا ذریعہ بنا. اگر ایک لمحے واسے بھی میرے اندر کوئی بڑائی آئے اللہ انہوں معاف فرمائے. اللہ اس عمل تو درگزر فرمائے. اللہ دے تو سانو محفوظ فرمائے. نبی علیہ السلام اماں جی سیدہ عائشہ صدیقہ طیبہ طہرہ رضی اللہ تعالی بعد اوقات بندے دینا لوگاں دی محبت لے کے دل دی اندر کئی باتیں آ جاندی ہیں. شیطان بڑا ظالم ہے, فوری طور تے بندے نو گمراہ کرن دی کوشش کردا ہے. اللہ سانو شیطان دے فتنے تو محفوظ فرمائے.
اما جی سیدہ حضرت عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ روایت بڑی بہترین اور جامع بیان کر لگا. سنیا ذرا توجہ دینا انشاءاللہ تھوڑا دل راضی ہو جائے گا. اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی اہلیہ سیدہ حضرت عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول پیغمبر علیہ السلام دے صحابی سیدنا حضرت عثمان بن مظعون رضی اللہ تعالیٰ دی اہلیہ آئیاں نے. اور حضرت اما جی عائشہ نے دیکھیا کیے حضرت عثمان دی اہلیہ نے کوئی بناؤ سنگار نہیں کیتا, بالکل سادہ جی زندگی ہے. تے حضرت اما جی عائشہ فرما دیا نے ام مشہدن ام مغیبن, کیا تو اڈا خامد ایتھے وے یا کتے گیا ہویا؟ دلیل اس بات دی کہ خامد نہیں تے عورتاں مکے دیاں مدینے دیاں بندیاں سوردیاں نہیں. میریاں بیٹیاں میریاں بہناں باندیاں سوردیاں اودو جدو خامد کرو نکلنا, جدو غیر محرم دیاں نظران دی اندر آنا ہوئے پھر میری بیٹی میری بہن بن سور کے نکل دیئے. نبی علیہ السلام دا دور بہترین دور. اللہ دی قسم آج جو دور ہے جو معاشرہ ہے, اسی ہندوان تو الگ تے ہو گئے ہیں لیکن رسمہ نہیں چھوڑی. پیغمبر علیہ السلام دا دور بہترین دور. اور میں تے بات کہنا برائی فتنہ عام ہون دی وجہ اے بھی ایک ہندوان دی اے رسم اپنا لیے مردہ نے عورتہ نے ایک شادی تو بعد دوجی دا نہ لیا تے طلاق دینی پہ گی. یہ بات سن والی نہیں جے. پہلی شادی تو بعد دوسرے نکاح شادی واسے طلاق دینی پہ گی. ایتھے نبی پاک علیہ السلام دی کوئی محبت نہیں, نبی دے صحابہ دی کوئی محبت نہیں. فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ, جو میں قرآن دی آیت پڑھی ہے, میری بیٹیاں میری بہناں سیرت نو پڑھن اور ادنا دل لگان. میرا مضمون نہیں, میں جو میرا مضمون ہے میں وہی بیان کرنا, لیکن ایک ادب دا پہلو اخلاق دا پہلو. بندیاں سوردیاں سنو نیک بیبیاں تے اپنے خامد واسطے, غیر محرم واسطے سورنا بننا چاہیے. دفترہ دے اندر جان واسے, کالجہ دے اندر جان واسے اور دیگر بازار دے اندر جان واسے پورا زور لگا کے ڈاکٹر صاحب نو چیک کرانا ہے. اینج لگتا ہے جی میں آج ہی نکاح تے جناب ولیمے والی مجلس ہو, ولیمے والے جناب پروگرام چو آئی ہیں, ایسیاں میریاں بیٹیاں میری بہناں ہوندیاں نے چیک کروان واسے ڈاکٹر صاحب نو چیک کرانا ہے. شکلو لگ دے ہی نہیں اس بی بی نو کو مسئلہ تے بعد جدو پوچھئے تے 17 مسئلے ہوندے. اللہ تعالی ہدایت نصیب فرمائے. اما جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ سوال کر دیا نا مشہد ام مغیب, کیا تیرا قامت موجود ہے یا غیر حاضر ہے؟ اتھے کوئی نہیں. حضرت اما جی عائشہ نو جواب کی ملیا کہیں دیا نے مشہد کا مغیب ہے تے ایتھے یہ لیکن ایمیں جویں ہوئے کوئی نہ. کی معنی کی مطلب ہے ایتھے ہون دے باوجود ایتھے کوئی نہیں کی مطلب ہے؟ حضرت عثمان بن مظعون دی اہلیہ کی دیا نے کہیں دیا نے عثمان لا یرید الدنیا ولا یرید النساء. حضرت عثمان دی حالت ہے انہاں نو نہ دنیا دا کوئی ارادہ ہے نہ اپنی عورتاں دا کوئی ارادہ ہے, نہ دنیا دی طرف انہاں دی رغبت ہے نہ اپنے گھر والیاں دی طرف انہاں دی کوئی رغبت ہے. اللہ اللہ لوگوں سنو ذرا توجہ کرے آجے, بڑی بات ہے بڑی بات ہے. اما جی عائشہ فرماندیاں نے مالا کی مانا مینوں تیری گل دی سمجھ نہیں آئی. کہندیاں نے حضرت عثمان دی روٹین ہے وے یصوم النہار و یقوم اللیل, دن میرے روزہ رکھ چھڑ دے نے رات ویلے قیام کردے رہندے نے. لوگوں ساڈے کول فرضی روزے نہیں رکھے جاندے, تراویاں نہیں پڑھیاں جاندیاں. نبی پاک علیہ السلام دے صحابی دا عمل ہے دن ویلے روزہ رکھ چھوڑ دے نے رات ویلے قیام کر دیندے نے. اما جی عائشہ صدیقہ فرماندی ہے میں تیرا مسئلہ نبی پاک علیہ السلام دے سامنے بیان کراں گی. اما جی عائشہ نے حضرت عثمان بن مظعون دے متعلق پیغمبر علیہ السلام دے سامنے مسئلہ پیش کر دیتا. سونیا محبوبہ ایسی عورت دے متعلق تساں کی آندے ہو جیڑی عورت دا نکاح شادی بھی ہوئی ہے لیکن نکاح ہون دے باوجود وہ شادی شدہ نہیں. اللہ دے پیغمبر فرماندے نے عائشہ کی معنی کی مطلب ہے؟ فرمایا عثمان بن مظعون دی بیوی اہلیہ آئی سی اور انہیں آ کے حضرت عثمان بن مظعون رضی اللہ تعالیٰ دی شکایت لائی ہے. دن ویلے روزہ رکھ چھڑ دینے رات ویلے قیام کر دینے. انہاں نو نارادہ عورتاں دا نارادہ دنیا دی طرف رغبت ہی کوئی نہیں. لوگوں آج دا میرے تواڈے ورگا کوئی سادہ بندہ ہوندا کہندا بلے بلے اے تے پہنچ گئے, اے تے اینو تے دنیا دی ہوش ہی کوئی نہیں تے پہنچیا.
انہیں لکو لا چھڑیے تے بولو اے تے پہنچیا اینو دنیا دا کوئی پتہ نہیں پاکی پلیتی دی کوئی ہوش نہیں کپڑیاں دا کوئی پتہ نہیں اینو ہوش ہی نہیں غیرت والی اینو ہوش نہیں اسلام والی اینو ہوش نہیں قرآن والی اسا کیا پہنچیا بعد دے اندر پھر بنا کے مزار تو تے ہڑا کپڑا پا دیتا بس کام شروع ہو گیا کون سی یہ پہنچیا کدی مسیطے پہنچیا کدی پاکی نو پہنچیا اونجی پہنچیا اللہ ہدایت نصیب فرما دے نبی پاک علیہ السلام دے صحابی دے بارے اندر پیغمبر علیہ السلام نو پتا چلیا کی پتا چلیا لوگو سنو یصوم النہار ویقوم اللیل کوئی جرم نہیں کوئی گناہ نہیں کوئی غلطی نہیں دن ویلے روزہ تے رات ویلے قیام تھے میرے پیغمبر نے عثمان بن مدعون نو بلا لیا بلا کے میرے پیغمبر نے شابش نہیں دیتی میرے پیغمبر نے سینے نہیں لگایا میرے پیغمبر نے عثمان دا حوصلہ نہیں ودایا بلکہ پیغمبر علیہ السلام دے الفاظ کی نے دو روایات نو کٹھیاں بیان کرانگا میرے پیغمبر نے سوال کیتا آتو مینو کما نؤمنو بہی عثمان کیا تیرا اوتھے ایمان نہیں اویں دا ایمان نہیں جویں دا ساڈا ایمان ہے عثمان تو دے تے ایمان نہیں رکھدا جدے تے اسا ایمان رکھنے حضرت عثمان کم گئے آندے نے نام یا رسول اللہ کیوں نہیں اللہ دے نبی جویں تواڈا ایمان جتے تواڈا ایمان جیڑی شریعت نو تسا مان دیو اسے شریعت نو میں ماننا وا میرے پیغمبر علیہ السلام نے دو روا ایک اندر آقا فرماندے نے فاسوۃ لک فاسوۃ ما لک بنا عثمان پھر ساڈا اسوا کدھر گیا وے اور دوسری روایت دے اندر آقا فرماندے نے ارغبتن عن سنتی عثمان تو ساڈی سنت تو منہ موڑنا چاہنا ہے ساڈی سنت تو اراد کرنا چاہنا ہے لوگوں میرے عثمان نے روزے رکھے نے میرے عثمان نے رات دا قیام کیتا وے اللہ دی قسم میرے پیغمبر نے فرمایا عثمان ارغبتن عن سنتی عثمان کیا تو میری سنت تو اراد کرنا چاہنا ہے عثمان کم گئے اندے نے لا واللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ولیکن سنتک اطلب اللہ دے نبی من اللہ دی قسم ہے میں تواڈی سنت انکاری بن کے نہیں جینا چاہتا اور تواڈی سنت تو پیچھے ہٹ کے نہیں مرنا چاہتا میں تے تواڈی سنت دا طالب میرے پیغمبر علیہ السلام کی فرماندے نے عثمان دن ویلے روزہ رکھ چھڑنا ہے رات ویلے قیام کر چھڑنا ہے اپنی مرضی دے روزے رکھی جا رہے ہیں اپنی مرضی دا قیام کیتی جا رہے ہیں روزے رکھنا لوگوں کوئی جرم نہیں دے اللہ دی قسم میرے پیغمبر فرماندے عثمان اگر میری سنت دا طالب ہے تے پھر سن لے فإنی انام وأصلی وأصوم وأفطر وأنکح النساء آقا فرماندے عثمان میں رات نو سونا میاں تے قیام ہی کرنا وا روزے رکھنا میاں سمار تے جمعرات دا تے باقی دن چھوڑنا میاں میں نکاح بھی کیتے نے میں شادیاں بھی کیتی نے فتق اللہ یا عثمان عثمان اللہ کو ڈر جا روزے رکھنا تے اپنی مرضیاں نہ رکھ اور رات دا قیام کرنا ہے اپنی مرضی دے نال نہ کر وَإِنَّ لِنَفْسِكَ عَلَيْكَ حَقًّا وَإِنَّ لِزَوْجِكَ عَلَيْكَ حَقًّا وَإِنَّ لِضَيْفِكَ عَلَيْكَ حَقًّا عثمان تیرے تے تیرے جسم تیری جان دا حق ہے عثمان تیرے تے تیرے کروالیاں دا حق ہے عثمان تیرے تے تیرے مہمان دا حق ہے اور روزہ بھی رکھیا کر تے چھوڑیا بھی کر سویا بھی کر تے نماز بھی پڑھیا کر کیوں اتبعوا ما انزل الیکم من ربکم ولا تتبعوا من دونی اولیاء قلیلا ما تذکرون میری محبت ہے کہ نبی پاک اگر فرما دیں دے نا کہ عثمان بڑا بہترین تیرا عمل ہے تے رب دی عزت دی قسم ہے اے دین بن جاندہ ایک ہی بن جاندہ لیکن نبی پاک نو رب بولو آرڈر تے اجازت نہیں سی میرے نبی پاک نے آکھیا بولو یار سمجھ نہیں گئے تھک دے نہیں گئے میں تھکیاں بہرحال کوئی گال نہیں پسروری صاحب ہوندے نے انی دیر تک میں تو جگا کے رکھنا پہنچے ڈالے نے انشاءاللہ نبی پاک نے یہ نہیں فرمایا عثمان رکھی جا فرمایا نہیں ایویں نہیں کرنا اپنی مرضیاں دینا روزے رکھے جاندے بولو مسئلہ حل ہون لگا تسی چپ کر گئے ہو اپنی مرضی نہ روزے رکھے جاندے اپنی مرضی دینا رات دا قیام کیتا جاندا
تے روزے بھی اپنی مرضی نال نہیں رکھے تے قیام بھی اپنی مرضی نال نہیں رکھیا جا سکدا تے عید اپنی مرضی نال کیتی جاندی عید پھر او جڑی میں آکھا میرے نو ساریاں عیداں ایدے تے قربان ساریاں تو بہتر اے عید ہے ایویں نبی پاک دی شان بندی اپنی مرضی دے عمل نو نبی دے عمل تو بہتر آکھیدا نہیں آقیدہ حضرات توجہ فرمائیے جگہ دے پیر عبد حبیب علیہ السلام دے صحابی سیدنا حضرت عبداللہ بن سانو ایویں کسیڑ دینے ایویں سانو کھچ دینے ترون دینے آئیو تجھی ساڑھے پیچھے لگ جو اساں کیویں لگیے اسی سونا او ویکھے آوے جیڑا جگ نالو اخلاق دا بھی سونا ہے تے کردار دا بھی سونا ہے زبان دا بھی سونا ہے تے فرمان دا بھی سونا ہے تے جدو دا انہاں نو ویکھیا کسی اور پاسے ویندے کسی اور پاسے ایسا جانا کسی اور نو کسی نو ہاں مننا ٹھنڈے پہ گئے تو انو ذرا گرم کر دیا مازت الدہور وما آتینا بمثلی وَلَقَدْ آتَافَا جَدْنَا نُزْرَائِهِ مدتاں گزر گئیاں زمانے بیت گئے آپ جیسا کوئی نہیں آیا جدو آپ آگے پھر آپ جیسا کوئی آ سکدا گاج کے بولو میں تو اڈے جذبات دی قدر کر لگا اور جدو آپ آگے پھر آپ جیسا کوئی آ سکدا کوئی آئے گا کوئی آیا تے اہل حدیث دے نال گلے کر دیو تسی نعت نہیں پڑھ دے سنو نعت پیغمبر علیہ السلام دی اسی کے میں پڑھنے اوے آگے سون کملی دی چم مار کے جدیاں راواں بڑے ویخ دے رہ گے ایویں نہیں جے بورے آلے اندر ویاڑی دی اندر اللہ دی قسمیں تینہ جلسے آج میں نعت پڑھی ہے سارا ہی مجمع اٹھ کے کھلو گیا لوریو تسی دے آئی بڑے جذباتی تے گرم ہو ایسی نالو ٹھنڈے بلکہ منو نہیں جے وکھانا ذرا محبت دا ثبوت دینا تھکاوٹ لا دیو پھر گل مکائیے آگے سون کملی آج جڑے بیلی آندے تسی نبی پاک دی نعت نہیں پڑھ دے ذرا کان لا کے سنو آگے سون کملی دی چم مار کے جدیاں راواں بڑے ویخ دے رہ گے آگے سون کملی دی چم مار کے جدیاں راواں بڑے ویخ دے رہ گئے اگو دی چکے حلیمہ نے سرکار نو اگو دی چکے حلیمہ نے سرکار نو نا سوالے کھڑے ویخ دے رہ گئے آگے سون کملی دی چم مار کے جدیاں راواں بڑے ویخ دے رہ گئے نہ مکڑے دا دل ویخ دے او میرے اللہ تے بندیا دا دل ویخ دے نہ مکڑے دا دل ویخ دے او میرے اللہ تے بندیا دا دل ویخ دے او کو جیانو وی گل لا وے میرا نبی او کالیانو وی گل لا وے ساڈا نبی حسن والے کھڑے ویخ دے رہ گئے اور رات معراج دی سوناک سا گیا اور رات معراج دی سوناک سا گیا انہوں مسلح تے کیتا سی رب نے کھڑا اج امامت کرائے اج امامت کرائے گا میرا نبی اج امامت کر آگے
سون کملی دی شمب مار کے جدیاں راواں بڑے ویکھ دے رہ گئے رات معراج دی سونا کسا گیا رات میں اج امامت کرائے دی امامت کرائے گا ساڈا نبی انبیاء سارے کھڑے ویکھ دے رہ گئے آ گیا سون کملی دی شمب مار کے جدیاں راواں بڑے ویکھ دے رہ گئے خوش بخت سی کلی ابو ایوب دی خوش بخت سی کلی ابو ایوب دی جتے ٹہری جا ڈالی ابو ایوب دی جتے ٹہری جا ڈاچی میرے محبوب دی او نیویاں دا پرونا اوے ماڑیاں دا پرونا اے میرا نبی او ماڑیاں دا پرونا اے ساڈا نبی کوٹھیاں والے چڑھے ویکھ دے رہے